شیطان جو بھولے کھا لے تے جوان جھکی کندھی دے نیڑے آئے ایدہ گمتھا اندر بھوکا منہا تے اندروں سعید دی گھر والی نوجوان بی بی حسین بی بی تازہ غسل کر زلفیں کو کنگھی بیٹھی دین دیے جدہ ٹھاکا تھے کاٹھیں دا ایویں جو ڈٹھے سا ایندے چہرے تے ہوندی دید رل گئی ہے طبیعت ہوش کنو بدل گئی ہے چھال ماری اس دیوار کنو لیکن قربان ونیا تو جن کو مدنی کلمہ پڑھائی دیا رنگی میرا محمد پورا لیا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، عظمت مصطفیٰ۔ نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے رنگے ہوئے اے پردے دا حکمی تا ہی واسطے ہے نا صحیح جو آنکھیں جڑی پہلے گناہگار تھی دیئے تے وال بندہ پورا گناہگار تھی کر دے فرمائنے کہیں دی دھی بھین کو دیکھتے غلط نگاہ کی تو وال میں محمد دے چہرے دیکھن دی تے کوئی اجازت کہیں نہیں سکھ سے ودا دیداری کہیں نہ کروے صحیح متھے بھی کہیں نہ لے صحیح فرمائنے جیرے ویلے جوان شیطان دے بھولے کے وچ دھوکڑی لئیے بی بی ڈٹھے غیر کو اندہ دھوکڑی مرین دیئے اندر کمرے دے وچ وانت کونڈا بند چا کریں دیئے روتے کھڑیا کھین دیئے اخرج یا آخی نکل ون و بھراوا نکل ون و تائیں سمجھے میرا محمد تبو کچھ بیٹھے کہنا میرا نبی دل والی صندوق کچ بیٹھے فرمائنے متاں بھولیں جو مدنی رہندے چھڑا مدینے وچے ایمان اللہ محبوب وس دے تیرے سینے وچے بظاہر گر کے بستے ہیں میرے مدنی مدینے میں وہ باطن آپ کا گھر ہے مسلمانوں کے سینے میں مسلمانوں جیرے ویلے بی بی آکھے اتھو تا وعدہ کرایا ہمیں بیعت پیا کریں دا اکھی نال تے کو تکے ساں کنے وچ آوازی تیری پوجے ساں دل وچی تیری یاد رکھے ساں او مدنی والی آنکھ جڑا میرے اتے پئی کھڑی رب دے ماہی کور سہی کھڑی جڑا بی بی تلقین فرمائیے گئی ہوئی عقل وال واپس جوش چاہیے ہون تا دھاڑی نہیں مک گیا 15 جہارے جوان رنا 16 جہارے میرا محمد خیر نال مدینے پنا سارا مدینہ مبارکہ دیوڑ کی تے چلیا اے بھی مبارکے والے میں چرلیا ساری دی مبارک قبولے جدہ ہی آکھے یا حبیبی ابشر بالفوز الکبیر مٹھا محمدہ جنگ فتح کریں مبارک ہوئی حضور جلال دیا کھڑی تھیے پر میں نے اخرج یا منافق نکل ون و منافقہ نکل ون دعوے عشق محمد لئی کھڑی دیدہ غیر عورت چہرے تے پئی کھڑی میرے مصطفیٰ کریم درنگے ہوئے او بھولتے اکھرلا بیٹھے مٹھا محمد عاشقیں دے ٹولے کنو کڑھا بیٹھے تے جیڑا رول گیا با پتر جیڑا کہیں دی لاج کڑھے نال ملہی بیٹھے کٹھے جے جرمدار پتر کو کھانا کھوئی بیٹھے میڈا مدنی متھے نالے سے اے جے کو حضور ملانی گوارا نہ کرے سے وہ نوجوانو آج
جیسا چوک چ کھڑ دوں گلی وچ کھڑ دوں بد نگاہی کریں دوں لیکن یاد رکھی اے آنکھ ملی محمد دی خاطر زبان ملی محمد دی خاطر کم ملی محمد دی خاطر ایویں نوی نوی غیر عورت جھوتی نہ پامی یہ اکھی حضور دے دیدار جا منتظر بناوی سبحان اللہ میرے مصطفیٰ کریم دے رنگے ہوئے او بھولتے جو اکھر لئی کھڑے میرا محمد او کو درو تڑھائی کھڑے جیڑے ویلے سنی اسرانج محبوب دی قدمے ڈٹھے اڈے ماہیا بے شک جرم تھی گئے سی چھڑیا چاہ میرے آنے کد گھل سی نارے چاہ میرے اکھری کو بھا چالا جی میں سزا دے میرا محمد میں کوڑی ویا لیکن اپنے درو اسلونا تڑھایا میرا کریمہ جیڑا تجھے درو تڑھیج وے دے او تانڈو ہے جہان مریج وے دے میرے مصطفیٰ کریم درنگ ہے حضور جلال چن فرمائنے جیڑا خیر دی دیدار کرن کیتے غلط نیت بڑی کھڑے او مومن بھیرا دی گھر والی تے غلط دید پئی کھڑے میں محمد ان کو کچاری بلہا نمی سکدا او کو اپنی امت چمر لا نمی سکدا مسلمانوں حضور جلال چن فرمائنے بلال سلمان وہ کیا کھڑے دے دو وہ والے وچ ہاتھ پاو دکھے دے باہر کڈ کھڑاو مومن دی عزت کڑایا اکھی میں محمد کو نہ دکھاو مسلمانوں صحابہ حضور دا کیا من باہر کھڑایا روندا ہویا جوان واپس آیا بیا کوئی ولی وارث کائنا ہس ایک یتیم دھی ہے جن کو رنیا خود پاک نبی ہے مسلمانوں ایتا تو حق علم پتر بھاویں جتنی پتھر دل تھے ودوں لیکن جڑا دیری ہومن ابے نال ڈاڈا پیار کریں دن بابے دا رومن برداشت کڈا کریں دل جڈو رودا ہویا گھر گئے جڈائی دا رومن ڈٹھے بی بی گل لگ گئی آدیا میرا بابا میری اماں دی قبر میرا جگر چرے دیے تیری باج میں کو جیندہ رکھیں دیے آج تیجا کوکا سنیم میری دل ترٹ دی وین دیے کیوں رونی بابا میرے سامنے دھاڑی الانا میرا دل میرا باڈو کھانا اور کیوں رو دی روتے آدھے بچی رو دائی سانگوا مٹھا محمد میں کنو رس گئے مسلمانوں عمر تایانی ہے عشق دے ملک چڈاڑھی سیانی ہے دھار نکل گئی بچی دی آدھے بابا جب مٹھا محمد رس گئے جھگا والڈو ہیں جہانے مس گئے میرا بابا کملا تھی گئی مٹھا محمد رسائی کھڑی اجانی گھر وچ دورے لئی کھڑی جلدی مٹھے محمد کو منا نتایو کہر خدا روتے دے بچی سارے ہیلے منا من دے مکایا بس ایک ہیلا دل وچ بچایا دس مٹھا بابا آکھے جڑا میرا مٹھا محمد اے ازل دا کریم ایکو بھمدا دھرو یتیم یتیم نال وکھری دی سکیم جے تو جلے میرا مٹھا محمد منیج ویسے میری قبر ترنگیج ویسے
مسلمانوں بچی آدھے بابا جے میرے جلن نال میرا نبی منی دے پرانے چ میرے قدمی نہیں گسی دے پر بابا میں ہونے میں دیاں سہی میں بوچھن لہیں دیاں یہ سر والے وال حضور دے قدمے من سٹیں دیاں محمد محمد جل کریں دیاں ہونے تک نبی سے منا دے دیاں مسلمانوں دھور نکل گئی سال بے سیندی آدھے جرم ہومن میں دے تے وال کھلن تے دے نانا میرے والے میں ہاتھ پئی جل پٹکا میرے گل وچ پئی جل تو کھلے دی جل میں کھلی دا جلا مطا مٹھا محمد منیج ونجے میرا سارا منہ کالا دھوئیج ونجے مسلمانوں جدہ روندے ہوئے پہنچن محبوب اوے جلال چ بیٹھن سادے مدنی کریم ہکے خیال چ بیٹھن فرمائنے او بی بی خمسانہ جی محبوب شہانہ فرمائنے گال سنی بچی جو پیوں پیارا ہوئی اٹھائی کھڑی رہے جب میں کو چڑے ول میرے نل بہے لیکن شرطی ہے جب پیوں کو چنے میں کو چھوڑ دے میں کو چڑ دی پیوں کن تعلق تروڑ دے اور مومنے دی عزت برباد کراوے مٹھا محمد تیری سفارش قبول فرماوے مسلمانوں ہے تا بچی لیکن عشق چہی سچی آدھے محبوبہ لکھواری ابے کو چھوڑے ساں تیری گلی کنو منہ کائنا مڑے ساں نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، عظمت مصطفیٰ